ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، بولے ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، جس دیاں توصیفاں تورات دے وچ آئیاں، او دی زلف دیاں قسماں رب پاک نے خود چاہیاں، جس دیاں توصیفاں تورات دے وچ آئیاں، او دی زلف دیاں قسماں رب پاک نے خود چاہیاں، آقا دی مرضی تے آقا دی مرضی تے رب چہرہ بنایا اے، آقا دی مرضی تے رب چہرہ بنایا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، ناز رسولاں دا دھرتی تے آیا اے، ختم نبوت دا رب تاج پوایا اے، سارے نبی جس دے دیدار نو سکھ دے رہے، حسن دے شاہ اکثر اون دی صفت نو وک دے رہے، سارے نبی جس دے دیدار نو سکھ دے رہے، حسن دے شاہ اکثر اون دی صفت نو وک دے رہے، ہم سر سوہنے دا ہم سر سوہنے دا آیا نام بنائے، ختم نبوت دا رب تاج پوایا ہے، بولے ناز رسولاں دا دھرتی تے آیا ہے، ختم نبوت دا رب تاج پوایا ہے، ناز رسولاں دا دھرتی تے آیا ہے، ختم نبوت دا رب تاج پوایا ہے، کہ کسر نہ کوئی چھوڑی دوزخ تو بچاون دی، آپ نے حد کیتی ہے حق پہنچاون دی، کہ کسر نہ کوئی چھوڑی دوزخ تو بچاون دی، آپ نے حد کیتی ہے حق پہنچاون دی، امت نو کئی جاتے امت نو کیتی جاتے سوہنے نہ بھلایا اے، امت نو کئی جاتے سوہنے نہ بھلایا اے، ختم نبوت دا رب تاج پوایا ہے، ختم نبوت دا رب تاج پوایا ہے، ناز رسولاں دا ناز رسولاں دا دھرتی تے آیا ہے، ختم نبوت دا رب تاج پوایا ہے،
سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سیندی منظور خدا کیتی سجدیاں وچ آقا امت لئی دعا کیتی عرض نبی سیندی منظور خدا کیتی وعدہ بخشش دا وعدہ بخشش دا رب نے فرمایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے ناز رسولاں دا دھرتی تے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے بولے ناز رسولاں دا دھرتی تے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے ہن فخر دو عالم دے اصحاب بڑے سوہنے صدیق عمر عثمان کردار بڑے سوہنے وہ صحابی رسول جس کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں ایک مرتبہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سے پوچھا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہ وہ کون سے صحابی ہیں کہ جس کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں تو آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اے عائشہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں تو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ خاموش ہو گئی تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا کہ عائشہ کیا ہوا تو نے سر نیچے کر لیا تو حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے خیال میں تو یہ تھا کہ میرے ابا کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ عائشہ تو فکر مت کر تیرے بابا کی نیکیاں ایک رات کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کی نیکیاں ساری زندگی کی نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کی نیکیاں ایک رات کی نیکیاں یار غار وال نیکیاں آسمان کے ستاروں کے برابر ہیں اسی کے بارے میں شعر کہتا ہے ہن فخر دو عالم دے اصحاب بڑے سوہنے ہن فخر دو عالم دے اصحاب بڑے سوہنے صدیق عمر عثمان کردار بڑے سوہنے صدیق عمر عثمان کردار بڑے سوہنے پروانہ جنت دا پروانہ جنت دا دنیا تے پایا ہے پروانہ جنت دا دنیا تے پایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے ناز رسولاں دا دھرتی تے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے